ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے، درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار تاجدار مدینہ سرور قلب و سینہ فاطمہ الزہراء ام کلثوم رقیہ زینب دے بابا حسنین کریمین دے نانا جان اور پوری امت دے غمخوار نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے الحمدللہ ثم الحمدللہ سیرت ختم نبوت کانفرنس جو کہ حضرت شیخ محترم خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اکرم ربانی صاحب حفظہ اللہ تعالی نے انہوں نے بڑی محنت دے نال سجائیے اور علماء کرام اپنے اپنے وقت دے مطابق انشاءاللہ خطابات فرمان گے۔ لمبی چوڑی گفتگو نہیں، تساں احباب دیا مزاج دیکھ کے انشاءاللہ بات چلے گی۔ ختم نبوت تیرے تے میرے ایمان دا مسئلہ ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والوں، محبت کرنے والوں، شیخ القرآن، شیخ الحدیث و تفسیر حضرت العلام مولانا ثناء اللہ عمر تسری رحمت اللہ علیہ نے مرزا غلام احمد قادیانی بےمان نو آکھیا کہ تو ختم نبوت دے بارے، تو میرے نبی دی ختم نبوت دے بارے انگلی اٹھائیے، میرے نال مبالغہ کر لے، اگر تیرے تو پہلا میں مر گیا تے میں جھوٹا، اگر میرے تو پہلا تو مر گیا تے تو جھوٹا ہے۔ مبالغہ ہویا تھوڑے دن بعد حضرت ثناء اللہ عمر تسری رحمت اللہ علیہ بیمار ہو گئے، ہاسپٹل دے اندر داخل کروایا۔ ساتھی کہن لگے مولانا ایتھوں علاج نہیں کروانا، معلومات لئیے اس ہاسپٹل دا ڈاکٹر جیرا عمر زئیے کتے زہر دا ٹیکہ نہ لگا دوے۔ تو مولانا ثناء اللہ عمر تسری رحمت اللہ علیہ نے جرے جملے آکھے، اگر تیرے سینے دے اندر ایمان محبت رسول ہے، ہاتھ چوک کے جواب دئی تے ہاتھ چوک کے سبحان اللہ بھی کمی۔ مولانا ثناء اللہ عمر تسری رحمت اللہ علیہ فرمان لگے کہ اگر ڈاکٹر مینوں زہر دا ٹیکہ بھی لگا دوے گا اونی دیر تک میں مر نہیں سکتا، کیوں؟ مینوں نبی دی ختم نبوت دیتے یقین ہی بڑا ہے۔ اچھی آنکھو سبحان اللہ۔ مرزے تو پہلا میں نہیں مر سکتا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت، جدے سینے دے اندر ایمان شرمانا نہیں،
گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، ہاتھ لہرا کے کہنا سبحان اللہ اور زندہ باد کا نعرہ لینا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، میرے نبی نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی۔ جدو میرے نبی نے فرما دیتا میں صدقے جاما قربان جاما، میں کہنا چاہنا ایڈا آسمان پختہ نہیں جنی پیغمبر دی زبان پختہ ہے، اینی زمین پختہ نہیں جنی پیغمبر دی زبان پختہ ہے، اینا چند پختہ نہیں جنی پیغمبر دی زبان پختہ ہے، اینا سورج پختہ نہیں جنی پیغمبر دی زبان پختہ ہے، اینے جناب دریا پختہ نہیں جنی پیغمبر دی زبان پختہ ہے، اینے پہاڑ پختہ نہیں جنی پیغمبر دی زبان پختہ ہے، اینے دریاواں دیاں روانگیاں پختہ نہیں جنی پیغمبر دی زبان پختہ ہے۔ ایک وقت آئے گا سورج بے نور ہو جائے گا، ایک وقت آئے گا آسمان ختم ہو جائے گا، ایک وقت آئے گا زمین ختم ہو جائے گی، پھر منو کہم دے نبی دی شریعت پر حق کے، آقا دی نبوت قیامت تک کے۔ ایک بار اچھی کہہ دو سبحان اللہ۔ اور جڈا زور میں لانا پیاما یقین کرو شاہ صاحب تسی انہاں نوں تھوڑی جی کوئی ماتی دے چھڈو، جنہ زور میں لاندا پیاما پایا خون گھٹنا ہے، تہاڈی ٹلی سبحان اللہ ویکھ کے کلو گھٹدا پیا ہے، ایک باری اچھی آکھو سبحان اللہ۔ میں صدقے جاما میرے محبوب پیغمبر دی ختم نبوت نال پیار کرنے والو، میرے پاک پیغمبر دیان تو پہلا کوئی ایک بستی دا نبی بن کے آیا، کوئی ایک شہر دا نبی بن کے آیا، کوئی 10 تے 20 دا نبی بن کے آیا، کوئی ایک سال واسطے نبی بن کے آیا، کوئی 10 سالاں واسطے نبی بن کے آیا، کوئی شرق دا نبی بن کے آیا، کوئی غرب دا نبی بن کے آیا، کوئی شمال دا نبی بن کے آیا، کوئی جنوب دا نبی بن کے آیا، لیکن میرے تے تیرے محبوب پیغمبر آئے، خاتم النبیین پیغمبر آئے، انا خاتم النبیین لا نبی بعدی دے سیر والا پیغمبر آیا۔ میرے آقا نہ ایک بستی دے نبی بن کے آئے، نہ ایک شہر دے نبی بن کے آئے، نہ شرق دے نبی بن کے آئے، نہ غرب دے نبی بن کے آئے، نہ شمال دے نبی بن کے آئے، نہ جنوب دے نبی بن کے آئے، نہ 10 سالاں واسطے نبی بن کے آئے۔ میرے رب نے فرمایا محبوب جتھوں تک میں عرشاں والے رب دی خدائی ہوے گی اتھوں تک سونیا تیری مصطفیٰ ہوے گی۔ اتنی شان والا اللہ نے سانو سونا نبی عطا فرمایا ہے، جس نبی دے بارے پیار تے محبت دے نال میں کہنا چاہنا وا، ایک بار ایڈوانس دے دیو سبحان اللہ۔ دل و جان جی دے نام لا بنائے ساڈا او سوہنا محمد ہے، دل و جان جی دے نام لا بنائے او دا نام محمد سونا ہے، کیوں بیسا پہ کر دے او شاناتے انہوں صدے یا رب اسمانات، کیوں بیسا پہ کر دے او شاناتے انہوں صدے یا رب اسمانات، سونا فلکاں دا بنے اپرونا ہے او دا نام محمد سونا ہے، انج رکھے یا رب نے نا چن کے پہ اکمب دا براک بھی نہ سن کے۔ او پچھلے آنکھوں سبحان اللہ۔ انج رکھے یا رب نے نا چن کے پہ اکمب دا براک بھی نہ سن کے، او دے ورگا بھلا کوئی ہونا ہے او دا نام محمد سونا ہے، او دا نام محمد سونا ہے۔ عزیزان من میرے مسلمان ویرا اے کون پیغمبر والضحیٰ دے چہرے والا واللیل دیاں کالیاں زلفاں والا علم نشرح لک صدرک دے سینے والا ما زاغ البصارو وما طغیٰ دیاں اکھیاں والا میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں ابو جہل بے ایمان آیا، قدم قدم تے آقا دیاں مخالفتاں کرنے والا، قدم قدم تے میرے آقا دے خلاف پروپگنڈا کرنے والا،
قدم قدم تے میرے آقا دے نال دشمنی کرنے والا میرے پاک پیغمبر دے کولوں آیا آن کے کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم دسنا میری مٹھ دے اندر کیے اور لوگوں کافر دی مٹھ دے اندر پتھر دے کینکر نے کدی پتھران دے کینکران نے کلمہ نہیں ہو پڑیا میرے پاک پیغمبر نال پیار تے محبت کرنے والو میرے آقا دی محبت دے اندر اپنے گھرانو چھڑ کے آنے والو اس پنڈال دے اندر میرے آقا دی محبت دے اندر آنے والو محبت دے نال سن دے جانا اللہ تواڈا آنا قبول کر لوے میرا اللہ تواڈے اُتے اپنی رحمتاں دا نزول کر دے وے ابو جال کہندا دس میری مٹھ وچ کی ابو جال کہندا دس میری مٹھ وچ کی میرے کریم آقا نو آن کے کہندا دس نہ میری مٹھ دے اندر کی تو کہنا میں اللہ دا آخری نبی ہاں اللہ نے مینوں خاتم النبیین بنا کے بھیجے انا خاتم النبیین لا نبی بعدی میرے آقا دیام تو بعد کوئی نبی نہیں آ سکتا میرے پیغمبر دیام تو بعد کوئی رسول نہیں آ سکتا کوئی نبوت دا دعویٰ کرے گا کذاب تے جھوٹا بے ایمان تے ہو سکتا ہے لیکن نبی نہیں ہو سکتا میرے پاک پیغمبر دیام تو بعد ہن قیامت تے آ سکتی ہے نبی نہیں آ سکتا میرے کریم آقا نے جدو انی گل سنی ہے نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے ابو جالا میں دساں یا مٹھ والی چیزاں پی بول کے دسے میرے اللہ دے حکم دے نال میرے اللہ دی رحمت دے نال اور لوگوں پہ پتھران کلمہ میرے پاک پیغمبر دا پڑھیا کہن والے نے بڑی پیاری گل کی تھی میرا نبی انج سجے نبیاں ساریاں دے وچ جی میں چن پہ پھپدائیں تاریاں دے وچ میرا نبی انج سجے نبیاں ساریاں دے وچ جی میں چن پہ پھپدائیں تاریاں دے وچ ابو جال کہندا دس میری مٹھ وچ کی ابو جال کہندا دس میری مٹھ وچ کی روڑا دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ ابو جال کہندا دس میری مٹھ وچ کی روڑا دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ ہر ویلے جدا دنیا اتے نام گونجدا پڑھ کے ویکھ لے قرآن دے سپاریاں دے وچ ایک بار پھر کہہ دو سبحان اللہ کافر دی مٹھ دے اندر کہیں کرنے تے صداقت دیاں گوائیاں دے رہے نے کہ اے اللہ دا آخری نبی ہے سونے تو بعد کوئی نبی نہیں آ سکتا اللہ اکبر ایک آیا میرے پاک پیغمبر دے کولوں عزیزان من میرے مسلمان ویرا آیا میرے پاک پیغمبر دے کولوں آن کے کہن لگا میں تواڈا کلمہ پڑھ لواں گا میں تواڈی رسالت دے اُتے ایمان لے آواں گا مینوں دسو تے صحیح نا جڑی میں چیز لے کے آیا ہاں جڑی میں جناب جانور لے کے آیا ہاں اگر تواڈی صداقت دیاں گوائیاں دے دوے اگر تواڈی نبوت دے اعلان کر دے وے میں تواڈا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا اے جناب کی جانور لے کے آمدا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے غلام اے جناب ایک توڑے دے اندر ایک گٹو نما دے اندر ایک جانور نو بند کر کے لے کے آمدا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے لے آن کے چھڑ دیندا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے کہن لگا اگر ایک گواہی دے دوے گی میں تواڈی رسالت تے ایمان لے آواں گا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا زبو اے جناب جانور بول کے
کہندا ہے لبیک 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 میں حاضر ہوں میں حاضر ہوں. میرے پاک پیغمبر فرماندے نے دس نہ میرے بارے تیرا کی خیال ہے. جانور کدی بول دے نہیں جدو میرا اللہ بلانا چاہے تے بول بھی پیندے نے. میرے پاک پیغمبر دیو غلامو میرے پاک پیغمبر نال محبت کرنے والو میرے آقا فرماندے نے دس نہ میرے بارے تیرا کی خیال ہے. اے گو زبان حال نہ کہم دیے لبیک لبیک انت رسول رب العالمین. تسی اللہ دے رسول ہو تسی اللہ دے آخری پیغمبر ہو. اور لوگوں روڑا نے بھی کلمے پڑھے نے میرے پاک پیغمبر دیاں گوائیاں دیتیاں نے. جانور میرے پاک پیغمبر دیاں نبوت دیاں گوائیاں دیندے پینے رسالت دیاں گوائیاں دیندے پینے. ایتھے ہی بس نہیں میں آقا دے یاراں نو ویکھدا واں تے میرا ایمان ود جاندا ہے. میرے پاک پیغمبر دا ایک غلام ہے حضرت سفینہ انہاں دا نام ہے. ایک قافلے دے نالوں وچھڑ جاندے نے سفر کردے پے نے. سفر کردیاں ویکھدے کی نے سامنے جنگل دا شیر تے جنگل دا بادشاہ جنگل دا درندہ اپنے پب ماردا ہوندا اپنے پب ماردا آ رہے. حضرت سفینہ پریشان نہیں ہوئے حضرت سفینہ گھبرائے نہیں. حضرت سفینہ جان دے نے میں کوئی عام نہیں میں تے سونے دا غلام میں تے کوئی عام نہیں میں تے سونے دا غلام میں تے سونے دا پروانہ. جدو جنگل دا شیر تے جنگل دا درندہ جدو حضرت سفینہ دے سامنے آمدہ میرے نبی دا غلام کہن لگا او جنگل دے درندے میں جاننا وا تو مار دین والے تو کھا جان والے لیکن میرا بھی مقام سن لے میں کوئی عام نہیں ہوں. انا صاحب رسول اللہ اللہ دے سونے نبی دا غلام میں سونے نبی دا دیوانہ میں سونے نبی دا پروانہ. او لوگو جنگل دا شیر جڑا کھان واسطے آیا وے جنگل دا شیر جڑا میرے سونے نبی دا نام سن دے جنگل دا شیر جڑا میرے نبی دیاں صداواں سن دے جنگل دا شیر جڑا حضرت سفینہ دے پیرا دے اندر اپنا سر رکھ دیندا جے اپنی دم نو ہلانا شروع کر دیندا جے. جنگل دے شیر بھی جان دے نے میرا سونا آخری نبی ہے. ایک باری محبت نال ادلم اللہ کہے سبحان اللہ. جنگل دا شیر بھی جاندا ہے کہ میرا سونا آخری نبی ہے. جنگل دا درندہ بھی جاندا ہے کہ میرا سونا آخری نبی ہے. جنگل دے شیراں نو بھی پتہ ہے کہ میرا سونا نبی رحمت للعالمین نبی آخری نبی بن کے آیا. اس نبی دے بارے پیار تے محبت دے نال کہنا چاہنا ذرا ایڈوانس آکھو سبحان اللہ. قسم خدا دی میرا ایمان حسین زمانہ حضور دائے. جنہوں مزہ آیا محبت نال کہہ دو سبحان اللہ. قاری شباز صاحب تشریف فرمانے استاد العلماء تشریف فرمانے اور قاری اور پروفیسر صاحب تشریف فرمانے. ذرا محبت نال اپنے جاگن دا ثبوت و محبت نال کہہ دو سبحان اللہ. قسم خدا دی میرا ایمان حسین زمانہ حضور دائے. قسم خدا دی میرا ایمان حسین زمانہ حضور دائے. میں جنوں تک دا منوں تے لگ دائے ہر ایک دیوانہ حضور دائے. میں جنوں تک دا منوں تے لگ دائے ہر ایک دیوانہ حضور دائے. جملیاں تے غور کریا جے محبت دے نال سمجھ کے کیا جے سبحان اللہ. اور جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دینے. جدوں بھی محفل اے سونے دی سجدی
فلک تو قدسی پکار دینے کی او بخشے گئے نے جنہ زبانہ او بخشے گئے نے جنہ زبانہ تے اج ذکر سرکار دائے نعرہ تکبیر سینے دا زور لا کے یار نعرہ تکبیر خطیب پاکستان حضرت علامہ مولانا جمیل اجمل گرایا صاحب اچھی کہہ دیو زندہ باد آخری گالے تے اخیر بندے دی پیڑی نہیں ہونی چاہیے ہائے 10 منٹ دی آرڈر مل گیا جے محبت نہ رکھو سبحان اللہ جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دینے اے جملہ سن کے محبت نال کہنا سبحان اللہ ختم نبوت کانفرنس دے اندر آنے والو تسی اللہ دی رحمت دے نال مالک نو راضی کرن واسطے آئے ہو تے جڑا بندہ اللہ نو راضی کرن واسطے آوے مالک دی رضا واسطے آوے پھر اللہ پاک انہوں بخش بھی دندہ ہے ایک باری محبت دے نال کہہ دو سبحان اللہ جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دینے کی او بخشے گئے نے جنہ زبانہ او بخشے گئے نے جنہ زبانہ تے اج ذکر سرکار دائے ایمان اپنے دی اس تو وڈی دلیل دیواں تے کی میں دیواں ایمان اپنے دی اس تو وڈی دلیل دیواں تے کی میں دیواں کی اے دل نبی دا اے جان سونے دی اے سب یارانہ حضور دائے اے دل نبی دا اے جان سونے دی اے سب یارانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان ہنسی زمانہ حضور دائے میں جنوں تک داں میں جنوں تک داں منوں تے لگ دائے ہر ایک دیوانہ حضور دائے عزیزان من میرے مسلمان ویرا میرے پاک پیغمبر میرے آقا نال محبت کرنے والو ختم نبوت دا جدوں بھی مسئلہ آوے اپنیاں جاننا قربان کرن واسطے تیار ہو جایا کرو تیرے ملک پاکستان دے اندر بڑے بڑے ایسے عناصر نے جڑے ختم نبوت دے جناب بل دے اندر اس قانون دے اندر ترمیم کرنا چاہندے نے اپنے آپ نو ہر وقت بیدار رکھیا کر اپنے آپ نو ہر وقت جناب ہوشیار رکھیا کر تیرے ملک پاکستان دے اندر بلکہ تیرے ملک دے اندر میرا مذہب بھی منو اجازت دیندا جے میرا ملک بھی منو اجازت دیندا جے کہ قادیانی جڑے نے اسلامی قانون دے مطابق ایک کافر بھی نے زندیق بھی نے مرتد بھی نے انہاں نو گج وج کے مرتد بھی آکھیا کر کافر بھی آکھیا کر کیوں اسی قانون نو فالو کر دے اسی قانون نو مان دے تے جنے جڑے کہندے نے قانون نو مان دے نے قانون نو مان دے نے انہاں نو دسیا کرو سی قانون نو مان دے اسی گج وج کے کہنے مرزائی کل بھی مرتد سی مرزائی اج بھی مرتد نے انشاءاللہ قیامت تک انہاں تے لعنتاں پیندیاں رہن گی میرے پاک پیغمبر دے کولوں ایک جناب خط لے کے آئے ایک چٹھی لے کے آئے میرے پاک پیغمبر دے کولوں آن والا آیا کہن لگا جناب فلانے ملک دا آ جڑا بندہ اے جناب بادشاہ جے اے چاہندا ہے کہ ساڈے نال ڈیل کر لو ساڈے نال مکمکا کر لو کچھ ساڈیاں من لو کچھ اپنیاں منا لو جدوں تک تسی نبی ہو میں نئی نبی دا اعلان کردا ادھے علاقے تسی لے لو ادھے علاقے میں لے لینا وا
میرے نبی نے فرمایا اے جرم مسلمہ کذاب ہے، اے بے ایمان جیڑا میرے آقا نے علل اعلان کر دیتا اے کافر ہے، اے کذاب ہے، اے جھوٹا جے۔ میرے آقا فرماندے نے میرا پیغام لے کے کون جاوے گا؟ میرے نبی دا ایک غلام ہے مزدوریاں کرنے والا، میرے نبی دا ایک غلام ہے میرے آقا دے اشاریاں تے اپنی جان قربان کرنے والا، میرے نبی دے اشاریاں تے اپنا تن من قربان کرنے والا۔ حضرت حبیب بن زید فرماندے نے آقا اے پیغام میں لے کے جاواں گا۔ میرے آقا فرماندے نے جا پیغام لے کے چلا جا، اس بے ایمان نو کہہ دے تو کذاب ہے، تو جھوٹا میں، تو کذاب ہے، تو نبی نہیں ہو سکتا۔ انا خاتم النبیین لا نبی بعد، میں اللہ دا آخری نبی بن کے آیا ہوں۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، میرے آقا آخری نبی بن کے آئے نے، اے میرے نبی دا پیغام لے کے جان والا تر پیمدہ اس بے ایمان دے کولوں چلا جاندہ، جا کے میرے پاک پیغمبر دا پیغام دیتا ہے، جا کے میرے پاک پیغمبر دا جناب اے پیغام میسج دیتا گیا ہے نا۔ اس بے ایمان نے جدو پڑھیا اے بے ایمان کہن لگا کہ تیرا کی خیال ہے؟ حضرت حبیب بن زید فرماندے نے جدو میرے نبی نے کہہ دیتا تو جھوٹا ہے، کذاب ہے، تو لامتی ہے، میں کہنا چاہنا وا تو جھوٹا میں، تو کذاب ہے۔ اس بے ایمان نو غصہ آیا، اس ظالم بے ایمان نے حضرت حبیب بن زید رضی اللہ تعالی عنہ آپ دا ہاتھ جیڑا کٹ دیتا ہے، اس ظالم نے پھر دوسرا ہاتھ بھی کٹ دیتا ہے۔ ظالم بے ایمان ظلم دی خیر پیا کر دے، میرے نبی دا غلام کہن لگا تن من قربان کر دیواں گا، سونے پاک پیغمبر تو اپنی جان قربان کر دیواں گا، سونے پاک پیغمبر تو اج تو تے میں دیکھیے تے صحیح کس مقام تے کھڑے ہاں، اج سونے نبی دی سنت نو چھڈ کے اسی رشتہ داریاں کنہ دے نال جوڑ دے پئے ہاں، جنہ دے نال پاک پیغمبر نے جنہ نو کذاب آکھیا اسی انہاں دے نال یاریاں تے دوستیاں لائیاں نے۔ مولانا تواڈا تے اے گل اے مولانا تواڈے تے رولے چل دی رہندے نے، نا میرے ویرا اے ساڈے رولے نہیں، اے امام دا مسئلہ جے، ختم نبوت تیرے تے میرے امام دا مسئلہ جے، تیرے تے میرے ایمان دا مسئلہ جے۔ میرے پاک پیغمبر دا غلام ہے، میرے پاک پیغمبر دے غلام نو اس ظالم کذاب بے ایمان نے حضرت حبیب بن زید نو شہید کر دیتا، حضرت حبیب بن زید شہید کر دیتے گئے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتے نے، میرے پاک پیغمبر فرماندے نے کہ میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا، انا خاتم النبیین لا نبی بعدی، فرمایا میں آخری نبی بن کے آیا ہوں۔ حضرت حبیب بن زید دی امی نو پتہ چلیا کہ میرا بیٹا شہید کر دیتا گیا جے، اونا ماما نو میرا سلام ہے، او ماما امام دے نال مزین سن، اونا دے دلان دے اندر ایمان سی، اللہ نے ایمان منقص کر دیتا سی۔ آج تیری تے میری حالت کی ہے، آج تیرا تے میرا معیار کی ہے، آج تیری تے میری حالت کس مقام تے پہنچ چکی ہے۔ اپنے آپ نو بیدار کر، اپنے امام دا جائزہ لے، اپنے آپ نو بیدار کر، میرے پاک پیغمبر دے نال سچی تے سچی محبت کر۔ حضرت حبیب بن زید آپ دی امی نے آکھیا جدو قیامت دا دن ہوئے گا میں اللہ دی بارگاہ دے اندر پیش ہوواں گی، میں فخر نہ کواں گی اللہ میرا بیٹا تیرے نبی دی ختم نبوت دی خاطر اپنا تن من دھن سونے نبی تم قربان کر کے آئے، میرے بیٹے دیاں اے محبتاں قبول کر کے جنت دا وارث بنا دے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، نبی علیہ السلام دی سیرت عمل کرنے دی توفیق